بیان کرن تو بعد نا ایک سٹوڈنٹ میرے کو آ گیا کی بلاؤ انہیں نا ہمیں پینٹ شرٹ پائی سی بڑے سٹائل دے نال نا انہیں جیب چوں 10,000 روپیہ کڈیا تے میرے سامنے رکھ دیتا. میں پوچھا اے کی کہندا اے کہ دھیان بابا اج اگر تسی اے ثابت کر دیو کہ نبی دے صحابہ نے یا نبی نے کدی میلاد پڑھیا ہے تے اے 10,000 روپیہ تہاڈا. میرے بزرگوں توجہ ہے نا توجہ. اللہ نے بڑی مہربانی کی تھی. فوراً میرے ذہن وچ نہ ایک گل آ گئی. میں آکھیا کہ تسی حضرت حسان بن ثابت دا نام سنیا ہے؟ اللہ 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 کیا بات ہے. وہ کہنے لگا جی سنیا ہے. وہ تے نبی دی نعت بھی پڑھ دے سن. اچھا میرے بزرگ ہن اس تو پہلے نا ایک گل سن لو. اے متفق علیہ حدیث ہے کہ جدو او کافروں نے سرکار تے اعتراض کیتا نا تے بکواس کر دے سن کافر سرکار تے سرکار نے فرمایا حسان چل کھڑا ہو انہاں دے اعتراضاں دا جواب دے میریاں شاناں بیان کر. فرمایا حسان جدو تکر تو میں محمد رسول دی طرف دفاع کردا رہے گا اللہ دے فضل نال جبرائیل تیری مدد کردا رہے گا. سبحان اللہ بے شک. تے میرے بزرگو تے ہن جدو ساڈی گفتگو ہوے نا ہوراں نال او دوسریاں نال تسی آپے سمجھدار ہو ہوراں نال جدو ساڈی گل ہوے نا تے تسی ویکھ لینا کہ کون نبی دیاں خامیاں بیان کر رہا ہے تے کون نبی دے اوتے ہون والے اعتراضاں دا جواب دے رہا ہے. بس جڑا بندہ سرکار دے اوتے ہون والے اعتراضاں دا جواب دے رہا ہوئے گا سمجھ لینا کہ او حضرت حسان دے طریقے تے اللہ دے فضل نال جبرائیل بھی اودی مدد کر رہا ہوئے گا. تے میرے بزرگاں توجہ فرماؤ. او کہنے لگا کہ جی حضرت حسان کہتے نبی دی نعت بھی پڑھ دے سن. میں آخیا کہ تانوں کوئی انہاں دی نعت یاد ہے؟ کہنے لگا جی انہاں دی تے بڑی مشہور نعت ہے. وہ کہندے نے کہ یا رسول اللہ واحسن من قلم ترقت عینی. سبحان اللہ. میری آنکھ نے یا رسول اللہ تواڈے جہا حسین جمیل ویکھیا ہی نہیں. بے شک بے شک. میری آنکھ نے تواڈے جہا حسین جمیل ویکھیا ہی نہیں. تے میرے بزرگ ہن ایتھے نا ایک گل میرے ذہن وچ آ گئی ہے. اے میں آکھیا حسان ٹھیک ہے کہ تیری اکھ نے سرکار جہا خوبصورت سرکار جہا حسین نہیں دیکھیا لیکن حسان تو کیڑا کوئی پوری دنیا دیکھی ہے. اللہ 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 اللہ. ہو سکتا ہے کوئی 2-3 پنڈ چھڑ کے بہتا خوبصورت ہوگئے. ہو سکتا ہے کوئی افغانستان وچ بہتا خوبصورت ہوگئے کوئی ہند وچ کوئی سندھ وچ بہتا خوبصورت ہوگئے کوئی امریکہ وچ بہتا خوبصورت ہوگئے. تے آپ نے نا اگلے مصرے تے خود جواب دیتا گل ختم کرتی. فرمایا فاجمل من قلم طلت النساء. اللہ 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 اللہ. یا رسول اللہ آج تکر کسے ماں نے تواڈے جہا حسین جمیل جمیا ہی نہیں. سبحان اللہ کیا بات. پھر فرمایا خلقت مبرئا من کل عیب. یا رسول اللہ اللہ نے تانوں نا ہر عیب تو بری بھیجیا ہے. بے شک اللہ نے تانوں ہر عیب تو پاک بھیجیا ہے. بے شک بے شک بے شک. اچھا ہن میں آکھیا کہ بھائی جان ہن ایمانداری نال دسی کہ حضرت حسان نے اے نبی دا میلاد نہیں پڑھیا تے او بندہ جڑا سی نا کہ بلا او اڑیل سڑیل نہیں سی. کئی بڑا ہی اڑیل سڑیل ہوندے نے ماندا ہی نہیں. اللہ اللہ. تے انہیں بڑا سوچیا. سوچن تو بعد انہیں جیب چوں 1,000 روپے دا نوٹ ہور کڈیا. 10,000 تو پہلے پے سن 1,000 انہیں ہور کڈیا تے کہن لگا دھیان بابا اے میرے اللہ 11ویں شریف قبول فرما. سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے. میرے بزرگوں حضرت حسان تو حضرت حسان ہے. خود نبی نے اپنا آنا بیان فرمایا ہے.